اللہ دا قرآن بولے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ السلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم شفیع معظم مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد دعائے میرا اللہ حق سچ بیان کرن دی توفیق کے کامل عطا فرمائے، صحیح معنی دے اندر بیان کرن دی میرا اللہ توفیق عطا فرمائے۔ پچھلے کئی جمعۃ المبارک دے اندر جیسا کہ آپ سب نو پتہ ہے اساں حضرت یوسف علی نبی جینا علیہ الصلوۃ والسلام آپ دے قصے دا آغاز کیتا ہے۔ سورہ یوسف او دا ترجمہ او دی تفسیر مختصر دی میں آپ دے سامنے گوش گزار کرنا، اسے کڑی نو اگے بڑھاندیا ہویا میں اج اپنی تقریر دا آغاز کراں گا۔ پچھلے جمعے غالباً میں عرض کیتا سی کہ حضرت یعقوب دے 11 بیٹے سارے پیارے، سارے اچھے، سارے آلہ، لیکن جڑا مقام حضرت یوسف دا او کسے اور بیٹے دا نہیں۔ پھر حضرت یوسف نال حضرت یعقوب علیہ السلام دا پیار، محبت، عقیدت او دی وجوہات میں عرض کیتیاں کہ آپ دی والدہ پردہ کر گئی ہیں، اس وجہ تو حضرت یعقوب جناب یوسف نال پیار کر دے سی، لیکن دوجے بھائیاں نو اے پسند نہ آیا کہ باپ ساڈا بھی ہے لیکن پیار ساڈے نال ویسا نہیں، طاقتور اسیاں، کما کے اسی لے آنے ہیں، سارا کم اسی کریے تے پیار یوسف نال ہو جائے۔ نہ یوسف کمائے نہ یوسف محنت کرے، صرف باپ دے ناز تے نخرے ویکھے یوسف کما کے اسی لے آئیے تے پیار یوسف نال انہاں نو برداشت نہ ہویا۔ انہاں سارے مشورہ کیتا، میں پچھلے جمعے دی بڑی تفصیل بیان کی تھی، لیکن آپ دے ذہن نو دے اندر ایک چیزاں مستحضر کرن واسطے میں عرض کر رہا ہوں۔ مشورہ کیتا، انہاں صلاح کیتی، حتیٰ کہ غلط ختم ہوئی کہ حضرت یوسف نو لے جانے ہیں، ایک آخدہ قتل کرنے ہیں، دوجہ آخدہ قتل نہیں اسی نا دودھ رات چھوڑ آنے ہیں، تیسرا آخدہ نہیں اسی کنویں دے اندر گرا آنے ہیں۔ تے باپ دیاں نظراں تو یوسف اوجل ہوئے گا تے او جڑا پیار حضرت یوسف نو مل ہے وہ حضرت یوسف نو نہیں بلکہ سانو مل جائے گا۔ انہوں بھائی جڑے نے انہاں مشورہ کر لیا، اس تے مطمئن ہو گئے، اللہ دا قرآن بیان کر رہے ہیں، او بھائی جڑے نے اپنے باپ کل گئے، باپ نو جا کے آندے نے ابا جان اسی ویکھنے کہ تسی ہر ویلے یوسف نو اپنے کول بٹھا کے رکھ دے ہو، تسی بالکل ساڑھے تے یقین نہیں کر دے کہ کدے بھی سان تساں یوسف نہیں دیتے، ساڑھے بھی بھائی نے سان دے ہو سی یوسف نو بعد
لے جائیے اپنی زمیناں وکھائیے انہاں دا دل لگ جائے۔ حضرت یوسف علیہ السلام دے بارے میں جدو انہاں گلاں کیتی، حضرت یعقوب فرمان لگے بیٹا نہیں، تسی یوسف نو بہار وکھان واسطے باہر لے کے جا رہے ہو، تواڈی یوسف باہر ہے تے میری بہار جڑی ہو حضرت یوسف علیہ السلام نے، میری بہار دا نام یوسف ہے، میں انہوں اپنی نظراں تو اوجھل نہیں کر سکتا۔ انہوں نے پھر منت تے سماجت کی تھی، ابا جان دے انہاں یوسف نو اسی نال لے جائیے، اسی پوری جماعت ہاں دیو سانو اسی نال لے جائیے، اسی حفاظت کرانگے۔ اللہ نے یہ دا ذکر قرآن پاک دے اندر بیان فرمایا، قرآن دے اندر انہاں دے الفاظ آ گئے، ایک بڑی محبت نال بولو سبحان اللہ، ایک بڑی پھر بولو سبحان اللہ۔ مالک لم یزل نے قرآن مجید فرقان امین دے اندر انہاں دے الفاظاں نو بیان کیتا، بیٹے جڑے نے اپنے باپ حضرت یعقوب دے سامنے جا کے آندے نے ابا جان ارسلہ معنا غدا یرتع ویلعب وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمان لگے ارسلہ معنا، ابا جی حضرت یوسف نو ساڈے نال بھیجو، کی کرانگے گدائیں کل، ارسلہ معنا غدائیں یرتع ویلعب، ابا جی یوسف نو کل ساڈے نال بھیجو نا، یرتع ابا جی حضرت یوسف نو اسی میوے کھلاوانگے، ساڈا بھائی یوسف میوے کھائے گا، ویلعب ابا جی کھیلے گا، ہر ویلے تواڈی گود وچ حضرت یوسف کھیل دے نے، ساڈے نال بھیجو ساڈا بھائی ساڈے نال کھیلے گا، اور ابا جی پریشانی دی گل نہیں، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، ابا جی اسی 10 بھائی ہاں، اسی یوسف دی حفاظت کرانگے، اسی یوسف دی کی کرانگے؟ ابا جی توانوں دی لوڑ پریشانی دی لوڑ بھی نہیں کہ یوسف نو کچھ ہو جائے گا، اسی یوسف دی کی کرانگے؟ 10 اسی بھائی ہیں حضرت یوسف۔ اللہ دے نبی حضرت یعقوب نے اگو فرمایا بیٹو تسی آئے ہو میرے کو یوسف نو لین، آپ فرمانے نے بیٹیو منو نا، قال انی لیحزننی، بیٹیو منو غم میں منو خوف ہے، ابا جی کہتا خوف ہے توان، کہ ان تذہبوا بہ، تسی یوسف نو لے جاؤ، توجہ رکھیا ہے، تسی یوسف نو لے جاؤ، کہتا خوف ہے پھر، تسی لے گئے ہو یوسف نو میری نظرہ تو جل کر لے آؤ، این یاکلہ الذئب، فرمایا بیٹیو منو خوف ہے تسی لے جاؤ کدھر یوسف نو بھیڑیا نہ کھا جائے، کی خوف ہے؟ کدھر یوسف علیہ السلام نو کون نہ کھا جائے؟ اللہ دے نبی جان دینے جو ہون والا ہوندا ہے، اللہ نے اپنی عطا نال انہاں نو علم عطا فرما دیتا ہوندا ہے۔ حضرت یعقوب فرمان لگے منو خوف ہے کہ کدھر بھیڑیا یوسف نو نہ کھا جائے، تسی لے جاؤ۔ اچھا میرے آقا دے دیوانے ہوں، وَأَنْتُمْ عَنْهُ غَافِلُونَ، تے توانوں پتہ ہی نہ چلے۔ جدو حضرت یعقوب علیہ السلام نے فرمایا نا، تو وہ بول کے آکھن لگے ابا جان اسی 10 بھائی ہیں یوسف دے، ساری زندگی ساری جنگلاں میں گزر گئی ہے، ساری زندگی تے ساڈے ہونیاں بھی جے یوسف نو بیڑیے کھا جانے نا تے ساڈا کوئی کمال نہیں، اسی پھر کسے کام دے نہیں کہ ساڈے ہونیاں ساڈے بھائی یوسف نو کھا جائے۔ اللہ نے او دا ذکر بھی قرآن دے اندر بیان فرمایا جیڑی گل انہاں دے بیٹیاں نے کی تھی۔ قرآن کی بیان کر رہے ہیں، مل کے بولنا جو سبحان اللہ۔ احسن القصص، ایسا پیارا قصہ تواڈے سامنے بیان کر رہے ہیں، ایک بڑی پیار نال محبت نال بولو سبحان اللہ۔ مالک لم یزل نے قرآن مجید دے اندر انہاں الفاظاں نو ذکر فرمایا، انہاں نے بولے ابا جان قالوا لئن لقلق الذئب ونحن عصبة انا اذا لخاسرون،
ابا جان قالو لئن اکلہ الذئب، ابا جی اگر یوسف علیہ السلام نو بیڑیا کھا جائے ونحن عصبۃ، ابا جی اسی جماعت اسی 10 بھائیاں ساڑھے ہونے جے یوسف نو بیڑیا کھا جائے انا اذا لخاسرون، ابا جی اسی تے خسارے دے اندر ابا جی پریشان نہ آئیو، وہ سانو ساڑھے نال یوسف علیہ السلام نو بھیجو، اسی حفاظت بھی کران گے، اسی خیال بھی رکھان گے۔ میرے آقا دے دیوانے انہوں نے حضرت یعقوب دے سامنے چند گلنا کی دیاں، باپ من گئے، حضرت یعقوب من گئے، فرمایا ٹھیک ہے میں اپنا بیٹا یوسف توانو دینا ماں، فرمایا میں تسی آخ دے ہو نا کہ نہیں کھائے گا یوسف نو بیڑیا، انہوں نے گلنا کتنی ابا جان ساڑھا بھی بھائی ہے پریشان نہ ہو۔ مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اور تفسیر روح المعانی دے اندر بڑی تفسیر ہے کہ حضرت یعقوب علیہ السلام جدو بیٹیاں نے منایا نا تے ساری رات جدو حضرت یعقوب نے پتا کہ صبح بھائیاں نے یوسف نو لے جانے تے اے بھی پتا لے جانا ہے پھر یوسف نے واپس آنا، اے پک کے آپ نے کہ اللہ دے نبی نو اللہ نے علم عطا کیتا ہوں ہے، لیکن ہر وقت ہر جملہ بر وقت بول دینا اے مصلحت نہیں ہوندی۔ میں مثال دینا ہاں، اگر حضرت یعقوب علیہ السلام فرمان دے میں نہیں بھیجنا حضرت یعقوب نو، حضرت یوسف نہ جان دے، کنویں دے اندر نہ گر دے، پھر نہ نکل دے، پھر مصر دا شاہ کی بے بننا سی، کوئی غرض ہوندی ہے نا جان دی، امتحان ہوندے اللہ اکبر۔ حضرت یوسف علیہ السلام، حضرت یعقوب، حضرت یوسف ساری رات جدو آخری رات آئی نا، حضرت یعقوب علیہ السلام نہ ساری رات سوئے نے نہ حضرت یوسف علیہ السلام سوئے نے، حضرت یعقوب اپنے بیٹے یوسف نو ویکھ دے نے، حضرت یوسف اپنے باپ یعقوب نو ویکھ دے نے، او ویکھن والا بھی نبی ہے جنہوں ویکھیا جا رہا ہے، او بھی نبی ہے، ویکھن والا بھی سونا ہے جنہوں ویکھیا جا رہا ہے، او بھی سونا ہے، ویکھن والا بھی آلہ ہے جنہوں ویکھیا جا رہا ہے، او بھی آلہ ہے۔ میرے نبی دے دیوانے او ویکھن والا بھی حسن والا ہے، جنہوں ویکھیا جا رہا ہے او بھی حسن دا بادشاہ ہے، او بھی حسن دا کیے۔ ساری رات گزر گئی نہ یوسف سوئے نے نہ یعقوب علیہ السلام ستے نے، صبح دا ویلا آیا ہے، آپ نے اپنے بیٹے یوسف نو بلایا، بیٹا یوسف، عرض کی تھی بابا جان حکم ہوئے، فرمایا بیٹا یوسف، حضرت یعقوب نے تیار کیتا، ہائے ہائے ایک بندہ سونا ہوئے تے تیار ہو جائے، پھر سونا بھی حضرت یوسف علیہ السلام جیسا۔ حضرت یوسف یعقوب علیہ السلام نے اپنے بیٹے نو نہلایا، اچھے کپڑے پہنائے، روٹی پکائی، اس ویلے دا جیرا ٹیفن سی آخ لو تسی اور انر روٹی رکھی کہ میرے بیٹے یوسف نے جانے تے پہلی باری جا رہا گھروں باہر، آپ نے تیار کر کے نا حضرت یوسف علیہ السلام نے ایک آپ کو نا قمیض سی، قمیض اے او قمیض سی جڑی حضرت ابراہیم علیہ السلام جدو آگ بچ گرن لگے نمرود گران لگا تے حضرت جبریل اے قمیض لے کے آئے، فرمایا عرض کیتی حضور اے پین لو، وہ آگ تواڈا کچھ نہیں بگاڑ سکے گی۔ وہ حضرت ابراہیم نے اپنے بیٹے حضرت اسحاق نو دیتی، حضرت اسحاق نے اپنے بیٹے حضرت یعقوب نو دیتی، حضرت اسحاق نے اپنے بیٹے حضرت یوسف علیہ السلام نو دیتی۔ جلدی جلدی ابراہیم تو اسحاق، اسحاق تو یعقوب، یعقوب تو حضرت یوسف علیہ السلام تک آپ نے وہ تویز بنا کے نا آپ دے گلے میں ڈال دیتا، او قمیض دا تویز تے آپ تیار کر کے اپنے بیٹے انواع دن لے جاؤ یوسف نو تے تیان رکھیا جے میرے یوسف دا، میرے آقا دے دیوانے ہوں۔ حضرت یوسف علیہ السلام دے جڑے بائی نے انہوں نے کی ارادہ بنایا سی کہ اساں کتھے سٹنا ہے، جنہوں یاد ہے بولا کتھے سٹنا ہے، اللہ نے او دا ذکر قرآن مجید دے اندر بیان فرمائے۔ آؤ اللہ دا قرآن پڑھنے محبت نال بولو سبحان اللہ،
اچھا کیسا کمال دا قصہ ہے جی ایک ایک بات دی گواہی اللہ دا قرآن دے رہے ہیں قصیاں وچ اکثر جھوٹ آ جاندا ہے جھوٹ لیکن اے او قصہ ہے جدا ذکر اللہ دا قرآن بیان فرما رہے ہیں ایک باری محبت نال بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھی سبحان اللہ بولے انہوں 5 وقت دا نمازی بنا اللہ نے قرآن مجید اندر بیان فرمایا فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَةِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ اللہ دے قرآن نے بیان فرمایا حضرت یوسف علیہ السلام نو بھائی لے کے جا رہے ہیں فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَةِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ بھائی جدو حضرت یوسف نو لے کے گئے جدو تک باپ دیا نظر حضرت یوسف والنے انظر بڑی توجہ نہ گا سننے والی باپ دی نظرات حضرت یوسف والنے کدے ایک بائی اٹھاندہ ہے کدے دو جائے اٹھاندہ ہے کدے ایک جا کے رخسار نو پیار کردہ ہے کدے دو جا کردہ ہے کدے ایک سینے نل لاندہ ہے کدے دو جا بائی جا کے لاندہ ہے جدو تک باپ دی نگاہ ہے جدو تک باپ دی نظر ہے سارے یوسف علیہ السلام نل پیار کر دینے عاشقوں پتہ چلیا جے باپ دی نظر ہوئے پھر پترہ دی خیر ہوں دی ہے جے باپ اپنے پتنا تے نظر رکھے پھر زمانے دیاں سختیاں تو بندہ بچ جاندہ ہے جنہ دے اتے باپ دی نظر کوئی نہیں ذرا اونا دا حال ویکھ لو جنہ دے باپ چلے گئے انہاں نو زمانے دے تھپڑے پہندے نے جنہ دے اتے باپ دیا نظریں ہوندیاں نے اللہ اس جہان اندر بھی برکتاں دیندا ہے اگلے جہان اندر بھی میرا اللہ برکتاں عطا کرے گا میرے نبی دے دیوانے حضرت یعقوب علیہ السلام آپ باپ نے جدو تک آپ دی نظر اپنے بیٹے یوسف وال رہی ہے آپ تک دینے اپنے بیٹے یوسف علیہ السلام نو کدے ایک بھائی پیار کردہ ہے کدے دوجہ پیار کردہ ہے کدے تیجہ پیار کردہ ہے جو ہی نظران تو حضرت یوسف علیہ السلام اوجل ہوئے نے میرے آقا دے دیوانے جو ہی نظران تو اوجل ہوئے نے اے جو جڑے بھائی پیار کرنے والے نے انہیں زمین حضرت یوسف نے اٹھایا ہے زمین تے گرایا ہے دو جایا او تھپڑ مار دائے تیجا آندہ ہے او حضرت یوسف علیہ السلام نو ٹھوڑا مار دائے حضرت یوسف دیا یکھاں میں چوانسو آگے آپ فرمان لگے میرے بھائیوں میں دوڑا اوئی بھائی یوسف منو کیوں مار دے ہو جو سمنتا کر کے باپ کو میرے واسطے اجازت لئیے انہیں ایک مار دائے تھے رک دائے تھے دو جا مار دائے دو جا مار دائے تھے رک دائے تھے تیجا مار دائے حضرت یوسف علیہ السلام نو ایک بائی نے تھپڑ ماریا تے بول کے آکھن لگا بڑیاں خوابہ اپنے باپ نو سنا دا رہا ہے بڑیاں خوابہ سنا کے بڑا قریب ہون دی کوشش کر دا رہا ہے اور جتنا تیرا باپ ہے اتنا ساڑا باپ ہے حضرت یوسف علیہ السلام آپ نو بھائی مار دینے میرے آقا دے دیوانے ہوئے او بھائی نے جنہ منتاں کر کے حضرت یعقوب کو یوسف لے آئے میرے نبی دے دیوانے ہو حضرت یوسف نو مارن والے بھی بھائی نے ایک کربلا دا میدان حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ دو آپ دے اپنا تن من مارن والے بھی بھائی نے اتھے بھائی مار دینے اتھے بھائی اتھے مر دینے میرے آقا دے دیوانے ہو اللہ دی قدرت ہے اللہ دا نظام ہے عرف کھڑی رحمت اللہ لے آپ نے قلم چلایا آپ فرمانے نے بھائی بھائیاں دے دشمن ہوں دے بھائی بھائیاں دے دشمن ہوں دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تا
अज मुहम्मद ते मावा हंडियां छावा भाई भाइयां दे दुश्मन होंदे ते भाई भाइयां दियां करबला दे मैदान दे अंदर जिन्हां भाइयां ते जान कुर्बान कीती वो भी भरा ही ने ते इत्थे हजरत यूसुफ नूं जेड़े मारदे पे ने वो भी भरा ही ने। यकीन करया जे ए नाल लग जान ते इन्हां तो चंगा यार ही कायनात दे अंदर कोई नहीं। भाई ऐसी अजीम दौलत होंदे। हज़रत यूसुफ अलैहिस्सलाम नू भाई मार देन ते एक आखन लगा बड़े ख्वाब सोना है ना तू अपने बाप यूसुफ नू याकूब नू कि तेरे नाल मुहब्बत वध जाए अकीदत वध जाए। हज़रत यूसुफ अलैहिस्सलाम रिवायत दे अंदर मुफ्ती अहमद यार खान नईमी रहमतुल्लाह आपने भी लिखा और दीगर मुफस्सिरीन ने भी इस बात को लिखा। हज़रत यूसुफ अलैहिस्सलाम नू भाई मार देन ते आप रो पे। एक बार एक भाई ने मारिया ते आप ना आसमान वाल वेख के मुस्कुरा पे। की कीता आपने? आपको समझ तो आ रही है ना? जिन जिन आ रही हो बोले सुभान अल्लाह। मनु लग रहा सिर्फ इस साइड वाले ना आ रही है, इस साइड वाले निरे खामोश ने। तुहानू भी आ रही है, तुसीं भी बोलो सुभान अल्लाह। जाग के बने हज़रत यूसुफ अलैहिस्सलाम मुस्कुरा पे ते भाई पूछन लगे मार पवे ते बंदे रोंदे मुस्कुरांदे ते तुसी क्यों रो पे हो? रोए तो फिर मुस्कुराए क्यों, की वजह? ते आपने फरमाया मैं मुस्कुराया इस वजह तो पिया वां। एक दिन ना मैं इकल्ला बैठा होया सी ते मेरे ज़हन दे अंदर ख्याल आया जिदे 10 जवान भाई होवन ओनू कोई मार सकदा है? आए हाय जिदे 10 जवान भाई होवन ओनू कोई मार सकदा? मनु लगदा है मेरे रब नू मनु मेरी यह गल पसंद नहीं आई। फरमाया इस वजह तो अज तुहाडे हथों ही मन मरवाया है। वारिस शाह फरमाते हैं वारसा मान न करी वारसा ते रब बेवारस कर मारदा है। मान न करिया ना वारसा ते, ये मान करनी ते अपने खुदा ते ही करी। जेड़ा इज्जतां देने वाला है, जेड़ा बरकतां देने वाला है, जेड़ा रहमतां दा नज़ूल करने वाला खुदा है। ये मान करनी ते उस ते ही करी। अच्छा हज़रत यूसुफ अलैहिस्सलाम आपने फरमाया इस वजह तो मैं मुस्कुरा पे। अच्छा वो जड़े भाई ने उन्हें कुआं एक आ गया। मैं पिछले जुम्मे भी अर्ज किया हज़रत हूद अलैहिस्सलाम दा एक उम्मती सी जिन्हें दुआवां मंगियां या अल्लाह ज़ियादत करवा हज़रत यूसुफ दी। जदों उन्हें हज़रत शीश अलैहिस्सलाम दे सहीफे विच हुस्न यूसुफ दा किरदार पढ़िया, उसने यूसुफ पढ़िया, सीरत यूसुफ पढ़ी ते उन्हें दुआ मंगी, ओदी हर दुआ कबूल होंदी सी। अल्लाह ने फरमाया उस गार अंदर कुएं अंदर चला जा, एक वक्त आएगा मेरा नबी हज़रत यूसुफ अलैहिस्सलाम आएंगे ते तू उत्थे दीदार कर ले। इमाम गज़ाली फरमाते ने 1200 साल, कितने साल? सारे बोलो कितने साल इंतजार कीता। लंबी जुदाई विछोड़े वाली 1200 साल इंतजार किया हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने हुस्न वेखण वास्ते। उन भाइयों ने की किया उस कुएं दे करीब लेके जदों हज़रत यूसुफ अलैहिस्सलाम नूं आए ना, एक भाई आखन लगा मार दिन्ने आ। की करने आ? मार दिन्ने आ, कम ही मुक्के। तो यहूदा बोल के आखन लगे नहीं मारना नहीं, साडी गल होई है मारना, गल होई है कुएं दे अंदर गिरान दी। अयजअलूहु फी गयाबतिल जुब, अंधेरे कुएं दे अंदर गिरान दी गल होई ते कुआं आ गया असी गिरा दिन्ने आ। बाप तो ही दूर करना है ना ते असी कर देने। उन्हें की किया हज़रत यूसुफ अलैहिस्सलाम नूं रस्सी नाल बन के ना आप नूं कुएं दे अंदर गिराया। वेखो अल्लाह दे नबी ने कुएं दे अंदर गिरे ने लेकिन जुबान ते शिकवा नहीं आया। तुहाडी मेरी ते औकात ही कोई नहीं ना, थोड़ी दी परेशानी आए तो शिकवे
صرف ایک قصہ چسکے لین واسطے نہیں، کچھ سبق دے کے جا رہے ہیں سانو۔ اوے اللہ دا نبی حسن دا بادشاہ ہوئے، اتنیاں مصیبتہ آ جانتے زبان تے شکوا نہ آوے، اے تعلیم امت کوئی بھی اوکھا ویلا آ جائے اپنے رب دی نہ شکری کرنے، رب دے بارے وچ کوئی ایسی گل نہیں کرنی۔ ایک ہی گل کر دینے، یا اللہ جے تو اس گل وچ راضی ہے نا تے تیرا پیارا یوسف بھی اس گل وچ راضی ہے۔ حضرت یوسف علیہ السلام آپ نو گرایا گیا کنویں دے اندر، پانی بھی اس کنویں دے اندر موجود سی۔ میرے آقا دے دیوانوں تفسیر روح المعانی دے اندر، روح البیان دے اندر بھی بات موجود ہے کہ حضرت جبریل علیہ السلام اللہ نے اس ویلے فرمایا، حکم ہویا جبریل عرض کیتی جی رب جلیل حکم، جدو بھائیاں نے حضرت یوسف نو کی کیتا کنویں دے اندر گرایا۔ اللہ نے فرمایا جبریل جلدی کر، لیٹ نہ کر، جلدی کر میرا یوسف علیہ السلام انہاں نو بھائیاں نے کنویں دے اندر گرایا، جلدی کر اپنا نورانی پر او دے تھلے بچھا دے، اپنا نورانی پر کی کر میرے یوسف نو پریشانی، جے اس ساڈے تے یقین کیتا تے اساں وی اونوں ڈوبن دینا، جڑا رب تے یقین کرے رب اونوں ڈوبن دیندا۔ میرے آقا نے ایک دن حضرت جبریل نے فرمایا جبریل تیری طاقت کتنی؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ایک واری جڑی اکھ چپکی دیئے نا او دے دوران میں 70 واری آسمان تو تھلے تے اتے آ سکنا وا، اتنی اللہ نے من طاقت دیتی۔ فرمایا جبریل کرے جلدی نال بھی زمین تے آئے ہیں؟ عرض کیتی آقا کئی مواقع ایسے ہوئے جے میں بڑی جلدی زمین تے آیا۔ میرے نبی نے فرمایا جبریل کیڑے مواقع کہ تو جلدی جلدی زمین تے آیا ہوں؟ حضرت جبریل امی آنے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے والے آقا ایک ویلا ایسا دی جدو نمرود نے حضرت ابراہیم علیہ السلام نو آگ دے اندر ڈالن لگا، اللہ نے فرمایا جبریل جلدی کر، جبریل لیٹ نہ کر، فرمانے میں جلدی آیا ماں، آنے یا رسول اللہ میں اپنا نورانی پر بچھایا ہے، یا رسول اللہ دوجا ویلا اودو آیا ہے جدو اللہ نے نبی حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے حضرت اسماعیل دے گلے دے اندر چھری چلان لگے، اللہ نے فرمایا جبریل جلدی کر، لیٹ نہ کر، آپ فرمانے میں جلدی نہ زمین تھے آیا ماں، میں حضرت اسماعیل نو نکالے آئے، دنبا داخل فرمایا، حضرت اسماعیل نو نکالے آئے تھے، یا رسول اللہ میں دنبے نو اندر کیتا ہے، اور چھری چلی ہے تو اسماعیل تے نہیں چلی اور دنبے تے چلی ہے، جڑا حکم سانو بھی ہے میرے آقا دے دیوانے ہو۔ جناب جبریل آنے نے آقا جی تیجی واری ہو جدو ویلا آیا ہے میرے آقا دے دیوانے حضرت جبریل آنے نے سونے او ویلا دو آئے جدو حضرت یوسف علیہ السلام بھائیہ نے کنویں دے اندر گرایا ہے، آواز آئی ہے جلدی کر میرا یوسف گر رہا ہے، فرمایا جلدی کر میرا یوسف پہ گردا ہے، آقا جی میں ادو جلدی نہ لایا ہاں، یا رسول اللہ چوتھا ویلا یوسف ادو آیا ہے جنگ احد دے اندر، آقا جی جدو تواڈا دندان مبارک شہید ہویا ہے، خون دا قطرہ زمین تے گرن لگا ہے، آواز آئی ہے جبریل لیٹ نہ کر، جلدی کرنا، جبریل جلدی کر، کدھر خون دا قطرہ زمین سے گر گیا، زمین تو سبزہ ختم ہو جائے گا، فرمایا جا جبریل جلدی کر، آقا جی تو میں جلدی نال زمین تے آیا او دو میں جلدی نال آقا جی زمین تے آیا۔ اور ایک بات یاد رکھے جنگ احد دے اندر جڑا میرے نبی دے دن مبارک شہید ہوئے نا، وہ دن پورا نہیں شہید ہویا، تھوڑا جا سجی سائڈ تو ہلکا جا ایک ٹکڑا جڑا او نکلیا، وہ صحابہ فرمانے نے او دی برکت ہے ہوئی کہ اس ٹکڑا نکلیا تے میرے نبی دا حسن او دی وجہ تو اور زیادہ ہو گیا، کیونکہ دانش نکل جانا اے عیب ہے، کی ہے تے نبی عیب والا، نبی بے عیب ہوندہ ہے۔ وہ صحابی فرمانے جدو میرے نبی اس تو بعد کوئی گفتگو کر دیں یا مسکران دے سی نا تے او جڑا دان سی نا او دے وچوں نور دی لائٹ نکل دی سی، نور نکل دا سی۔ حضرت یوسف علیہ السلام جناب جبریل آئے تے پر بچھائے،
امام غزالی فرمانے ہیں جب آپ گئے نا کنویں دے اندر تے بھائی نے آواز لگائی آنے نے یوسف خیر ٹھیک ہے آپ فرمانے نے خیال حضرت یوسف فرمانے نے انہوں نے بھائیاں نے مجھے اس وجہ تو پوچھا کہ من بچانا چاہتے ہیں پھر آپ فرمانے نے میں ٹھیک ہاں تو ایک بھائی نے کی کیتا ایک پتھر لے کے نا تے کنویں دے اندر گرایا جے بچ گیا تے یوسف نو لگے تے لیکن جنہوں رب بچاوے انہوں کوئی مار سکدا میرے آقا دے دیوانے ہو حضرت یوسف علیہ السلام جدو گئے تھے او جڑا حضرت ہود علیہ السلام دا امتی ہے او بھی یوسف کنویں دے اندر موجود ہے نا حضرت یوسف علیہ السلام جدو کنویں دے اندر گئے نے او جڑا حضرت ہود علیہ السلام دا امتی آپ دا حسن ویکھدا ہے ہاتھ بن کے آندے آج کو جملہ سنو گے تے مچھل جاؤ گے ہاتھ جوڑ کے آندے حضور منو معافی دے آجے تسی آپ نہیں آئے میریاں دعاواں ایتھے لے آئیانے تسی آپ آئے میں بڑیاں دعاواں منگیاں حضور تسی آ جاؤ تے میریاں دعاواں ایتھے لے آئیانے من معاف کریا جے تو ان بڑیاں پریشانیاں لگی میرے آقا صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں حضرت یوسف علیہ السلام آپ کنویں دے اندر نے تے کنویں دے اندر ڈالن تو پہلے بھائیاں نے نا اپنی قمیض اتار لئی سی تاکہ باپ نو دکھاواں گے قمیض اتار کے نا انہاں مشورہ کیتا ان کی کریے حضرت یعقوب علیہ السلام نے کی فرمایا سے منو کی خوف ہے کی نہ کھا جائے سارے بولو کی نہ کھا جائے بھیڑیاں نہ کھا جائے اونا کی کیتا اونا بکری ذبح کر کے نا او دا خون قمیض سے لگایا تے باپ نو دیاں گے ابا جان بھیڑیا کھا گیا یوسف نو اور علماء فرمانے اور رات دے ویلے نا قمیض ساری انتظار کرتے رات کدو ہوئے تے اسی لے کے جائی حضرت یعقوب علیہ السلام کل قمیض تے ابا جان نو جا کے وکھائی میرے مالک لم یزن نے او دا ذکر قرآن دے اندر بیان فرمایا ہے آؤ اللہ دا قرآن پڑھنے ایک باری عقیدت نال بولو سبحان اللہ جتنے لوگ ہو اتنی آواز نہیں ایک باری محبت نال عقیدت نال ذوق ملا کے بولنا جے سبحان اللہ اللہ دا قرآن بولے آواجا او اباہم عشاء یبکو قالو یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين اللہ اکبر باپ نو قمیض لے کے آئے جدو آئے نا تے رو رہے وجاؤ اباہم اپنے باپ کو لائے عشاء رات دے ویلے کہ یب کون دینے اس وجہ تو علماء فرماندے نہیں گئے کہ دینے گئے تے باپ آکھے گا منو جگہ بکھاؤ یا باپ تے لاش واسے نہ نکل آئے رات نو جاواں گے تے آکھاں گے ابا جی جے ہن نہیں صبح چلیں گے جے باپ نے آکھیا بھی تے یب کون روندے ہوئے آئے کی کر دے آئے کیا تسی من دسو کیا انہوں نے کوئی غم میں ایسی ہے حضرت یوسف دا جنہاں آپ مارے آئے اور روندے نے لیکن قرآن کی فرما رہے ہیں پتہ چلے ہر رون والا سچا نہیں روئے میرے آقا دے دیوانے ہوئے رونے بھی کئی قسم دے علماء نے لکھیں کئی رونے میرے اللہ نو نا پسند نے تے کئی رونے میرے اللہ نو بڑی پسند نے حضور فرمانے کہ تو کوئی بندہ دنیا تو چلا جائے تو فرمایا کوئی دے مرن تو بعد نوحہ کرے عورت روئے رورت ایسا روئے جدے تو شریعت نے منع کیتا ہے فرمایا ایسا رونا میرے خدا نو پسند ہے ایسا رونا نہیں پسند کہ وہ دی آواز باہر آوے اپنا غریبان پھاڑے یا ایسے معاملات کرے شریعت نے منع کیتا ہے تو فرمایا ایک رونا رب دے خوف نہ لے مرن تے رونا ناجائز نہیں پہ آخدہ توجہ ہے میری آپ دی
مرن تے رونا ناجائز ہے، ناجائز کی یہ کپڑے پھاڑنا، ایسے کام کرنا جدے تو شریعت اسلامی نے کی کیتا ہے منع فرمایا۔ اور روندے ہوئے آئے، اور کوئی رونے میرے اللہ نو بڑے پسند نے۔ روایتہ دے اندر ہوندا ہے کہ ایک بندہ اللہ دی بارگاہ دے اندر روے گا نا، تے کل قیامت والے دن حکم ہوئے کوئی انو جہنم وال لے جاؤ، تے او جڑا اکھ وچوں آنسو نکل کے پلک نو لگیا ہوگا نا، او بولے گا، وہ آکھے گا یا اللہ تو فرمایا سی جڑا تیرے خوف دی وجہ تو روئے گا، او دی اکھ وچوں جڑا آنسو نکلے گا، فرمایا او دی وجہ تو میں کسے نو جہنم نہیں جان دے آنگا، یا اللہ رویا سی تیرے خوف دی وجہ تو، تے آنسو میں گواہی پہ دینا ہے رویا سی۔ اللہ فرمائے گا اچھا، وہ آکھے گا یا اللہ یا منو ہے دے تو جدا کر دے، یا انو میرے نال جنت وچ بھیج دے۔ آنسو بولے گا، آنسو۔ آواز آئی کہ میں شرد میدان دے اندر اعلان ہو جائے گا، شور پہ جائے گا، لوگو اے او بندہ ہے جنہوں اکھ دا آنسو بخشا کے لے گیا ہے، انہوں اکھ دا آنسو بخشا کے لے گیا۔ رونا میرے اللہ نو بڑی پسند ہے۔ اچھا بات لمبی ہو جائے گی۔ قالو یا ابانا، اپنے ابا جانو انہیں ابا جان انا ذہبنا نستبقو وَتَرَقْنَا یوسف عند متاعنا، ابا جی حضرت یوسف نو سی لے گئے، تو جتھے ساڈا سامان پہ اسی نا سی اتھے حضرت یوسف نو روکے ہے کہ تسی رکو تے اسی تھوڑا آگے ہو کے آئی، تے اسی واپس آئے ہیں تے فَآقَلَهُ الذِّئْبُ، تے بیڑیا یوسف علیہ السلام کو کیتا ہے اس نے کھا لے، تے ابا جان اے قمیض ہے حضرت یوسف علیہ السلام دی، خون لگے ہوئے ہے۔ حضرت یعقوب علیہ السلام آپ نے وہ قمیض پکڑی، آپ نے سنگی، سونگ کے تے نا روایتہ دے رہا ہوں آپ بے ہوش ہو گئے۔ جب آپ بے ہوش ہوئے نا تے وہ جڑے بھائی جنہاں نے حضرت یوسف نو ماریا سی نا، وہ آپ پہ ناراض ہونے لگ گئے کہ یوسف بھی گیا تے یعقوب بھی گئے، اسی تے خسارے دے اندر۔ تھوڑا جا وقت گزریا، بھائی مشورہ کرنے لگے ایڈ کرنے ہیں۔ یعقوب علیہ السلام آپ زمین تین تھوڑا جا وقت گزریا، آپ جدو اٹھے نا تے آپ دی آنکھاں وچوں آنسو نے، تے آنے نا ابا جان جے تانوں یقین نہیں نا تے اسی اس بھیڑیے نو پھڑ کے لے آنے ہیں، اسی اس بھیڑیے نو کی کرنے ہیں، اسی طاقت والا۔ آپ نے قمیض سنگی تے آپ پہلے مسکرائے، پہلے روئے تے پھر مسکرائے۔ عرض کی تھی ابا جان ہے یوسف نہیں آیا، اور بعض علماء نے اس بات بھی لکھی ہے کہ جدو آپ آ رہے سی تو حضرت یعقوب نے ویکھا کہ اینا وچ میرا یوسف کوئی نہیں، آپ نے اس ویلے بھی چند کلمات ارشاد فرمائے۔ وہ کیڑے کلمات میں؟ حضرت یعقوب علیہ السلام آپ نے فرمایا بیٹے ہو میرا یوسف کتھے وے، کدھرے کوئی نقصان تے نہیں کر رہے، کدھرے اپنی بکریاں دا نقصان تے نہیں کر رہے۔ آپ نے اے نہیں پوچھیا لجپال کریم آقا دے دیوانے ہو، حضرت یعقوب فرمان لگے میرا تواڈیاں بکریاں دا تے نقصان نہیں ہویا، میرے آقا دے دیوانے جدو آپ دے بیٹے آپ دے کول آئے، ایک نے آ کے عرض کیتی حضور حضرت یوسف علیہ السلام نو بیڑیا کھا گیا ہے، آپ نو قمیض دتی گئی، آپ نے قمیض ویکھی خون سنگیا، خون نو پہچان گیا کہ یوسف دا خون نہیں، کیونکہ اپنے خون نو اپنے خون دی پہچان ہوندی ہے۔ میرے آقا دے دیوانے ہو مسکرا پہ آپ نے فرمایا اچھا تسی آکھدے ہو کہ حضرت یوسف علیہ السلام نو بیڑیا کھا گیا ہے، او کتنا سیانا بیڑیا ہے، سارا یوسف کھا گیا ہے، قمیض نو کچھ نہیں ہویا ہے، سارا یوسف کھا گیا تے قمیض نو کچھ ہویا۔ بڑا سیانا بیڑیا تو بڑا جن تُساں بیڑیا بنائے، انہاں کہ ابا جی وَمَا أَنْتَ بِمُؤْمِنِ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ، ابا جی سانے پتہ ہے تُساں ساڑا یقین نہیں کرنا، وَلَوْ كُنَّا صَادِقِينَ، اگر تے اسی سچے ہیں تُساں ساڑا یقین نہیں کرنا۔ اچھا حضرت یوسف علیہ السلام آپ کنویں دے اندر حضرت یعقوب علیہ السلام آپ دے بیٹھے گئے جنگل دے اندر نا ایک بھیڑیا پکڑ کے لائے تے او دے دند دو توڑ آئے،
کہ وکھاواں گے اپنے باپ نو اے بیڑی ہے جن نے حضرت یعقوب نو یوسف علیہ السلام نو کھادا ہے جدی وجہ تو دو دان بھی کی ہوئے نے شہید ہو گئے. یعقوب علیہ السلام آگے مفتی احمد یار خان نے رحمۃ اللہ علیہ آپ نے اس بات میں لکھا ہے. اور آپ کوئی عام بزرگ نہیں, آپ نے قرآن دی تفسیر لکھی ہے اور صاحب حضوری بزرگ نے. کئی باری میرے نبی نے انہاں نو اپنا دیدار کروایا ہے. اتنے تگڑے بزرگ آپ نے اس بات میں لکھا. آپ فرماندے نے بھیڑیا حضرت یعقوب کو لایا تے بھیڑیے نے کلام کیتا, کلام ایسا کیتا کہ انساناں نو سمجھ آن والا انسانی زبان استعمال کی تھی. آپ نے فرمایا تو میرے یوسف نو کھادا ہے تے او بھیڑیا بول کے آندا نا جناب یعقوب میں یوسف نو کھادا نہیں, منو نہیں پتا تواڈے یوسف نو کی ہویا, میں یوسف علیہ السلام نو نہیں کھادا. آپ نے فرمایا میرے بیٹے تنو پکڑ کے لے کے آئے تیرے سامنے دے دانوی شہید نے. وہ بول کے آکھ رہے حضور میری بولی اور ہے لیکن میں تواڈے انداز وچ پیا بولنا وا اے کرامت ہے. اور اللہ کرامت ایسے جانور تو نہیں صادر کردا جڑا جھوٹا ہوے, کرامت سچے تو صادر ہوندی ہے. اے کرامت پہ دسدی ہے میں سچا وا. کرامت دس دی بھی ہے میں کی ہاں, میں جھوٹا نہیں, میں یوسف نو کھادا میں نہیں کھادا. اچھا کیونکہ میں بولنا پیا تواڈے نال اللہ نے منو طاقت دیتی ہے. اندے حضور میں تے آیا میرا ایک بھائی ہے حضرت او بیڑی آکھ لگا اونوں کئی لوگ پکڑ کے لائے تے اج بادشاہ نو نا ذبح کر دے گا تے میں تے اونوں بچان واسطے آیا, ماں سفارش کرن آیا بادشاہ نو کہ تو میرے بھائی نو قتل نہ کر. حضرت یعقوب نے جدو یہ گل سنی تے آپ رو پے. فرمایا بیڑیا ہو کے اپنے بھائی دا خیال ہے, ہائے ہائے بیڑیا ہو کے تن خیال ہے اپنے بھائی دا. او بھائی بڑے شرمندہ ہوئے کہ اساں بڑا غلط کیتا ہے. اور علماء فرمانے انہوں نے نا ایک غلام اپنا اس کنویں دے ارد گرد رکھیا کہ کدھر حضرت یوسف نو کوئی اٹھان آئے تے یوسف باہر نکلن تے واپس کار نہ آ جان. لجپال کریم آقا دے دیوانیوں قرآن مجید دے اندر اللہ نے او دا ذکر فرمایا. اللہ نے قمیص دا ذکر کیتا جڑی وہ لے کے آئے حضرت یوسف کول وجاؤ علی قمیصہ بدم کذب, کہ وہ قمیص لے کے اپنے باپ کل خون نہ لبریز. قال بل سولت لکم انفسکم امرا. حضرت یوسف علیہ السلام یعقوب علیہ السلام فرمان لگے تساں جڑا کام کیتا ہے نا تہاڈا نفس امارہ دا کام ہے. فرمایا بیڑیے نے بھی گواہی دے دیتی. اتھے میں چند چیزاں دا ازالہ کر دیاں. کئی بندے یہ گل کردے نے کہ اس بیڑیے نے اتھوں کو گل کی تھی جائل. میں اپنی اکناں نال گل سنی کئی اے گفتگو بنانے کہ اس بیڑی نے آکھیا یا اللہ منو 14ویں صدی یا 15ویں صدی دے مولویاں ورگا نہ بنائی. کی آندے نے 14ویں صدی یا منو نہ مولویاں ورگا نہ بنائی. اے بالکل کوئی گل نہیں, ساڈی جان چھڑ دیو تہاڈی مہربانی. ایسی گل ہے ہی نہیں, ایسی گل جڑی شریعت وچ نہ ہوئے. دیکھو مولوی جڑا ہے نا کوئی عام نہیں, ضمناً گل آ گئی میں کر رہا ہوں. مولوی کوئی عام ہے, میں اپنے نبی دا فرمان سنانا. مولوی تو مراد علماء نے. کون نے؟ جنہیں داڑھی رکھ لئی او مولوی. ہر داڑھی رکھن والا مولوی نہیں. مولوی تو مراد میں او مولوی لے رہے ہیں جڑا کی ہے عالم دین ہے. جڑا کی ہے بولو سارے کی ہے شان ہے دیکھی ہے مولوی دی. آقا نامدار مدینے دے تاجدار لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیاب جویں آسمان جڑا ہے ستاریاں نال سجدا ہے, فرمایا ایویں زمین مولویاں نال سجدی ہے. کدے نال سجدی ہے؟ علماء نال. فرمایا آسمان ستاریاں نال سجدا ہے, زمین علماء نال سجدی ہے. فرمایا لوگو کوئی اپنے پیر دا بیٹا ہوئے فرمایا او دا وارث بندا ہے. فرمایا کوئی سید ہوئے تے او دا بیٹا ہوئے او دا وارث بندا ہے او دے مرن تو بعد. میرے نبی نے فرمایا جڑا میرا وارث ہوئے گا او مولوی ہوئے گا. میرے نبی دے دین دا وارث کون ہے؟ تنہا گھٹ ہوئی تے لوگا تانے مارے, صرف مال کمال نہیں آخر مرنا ہے. لوگا تانا بنا چھوڑیا. اور میں اپنی گل پیا کرنا منبر رسول تے بیٹھا, کوئی مولوی آکھے تے دل سڑدا نہیں بلکہ خوش ہوندا ہے.
اللہ دا شکر ادا کری دا یا اللہ تیرا شکر ہے سانو ممبر رسول دیتا ہی تیرے نبی دیاں ناتاں پڑھ دیاں حضور دا ذکر کری دا حضور دے صحابہ دا ذکر کری دا یا اللہ ایک کوئی تمنا ہے ذکر کر دے دنیا تو چلے جائیے مولوی کوئی عام ہے مولوی بڑیاں شانہ والا اچھا حضرت یعقوب فرمان لگے فصبر جمیل ان صبر ہی ان میں کی کریں گا صبر واللہ المستعان علی ما تصفون اللہ ہی سے مدد چاہتا ہوں ان باتوں پر جو تم بنا کے لائے ہو جڑیاں تسی گلہ بنا کے نہ لے کے آئے میں صبر کرنا اس سے کی کرنا ہوں اگو کی ہویا حضرت یوسف علیہ السلام آپ خوئے دے اندر نے تے ایک قافلہ آیا قافلے نے آکے کیمیں کڑیا کیمیں پھر آپ دے بھائیوں نو پتہ چلیا کیمیں پھر وہ آپ کو لائے کیمیں پھر انہاں حضرت یوسف نو بیچیا پھر آپ کیمیں چل دے آپ دیاں بولیاں لگیاں پھر ایسی بولی لگی اگلے جمعے انشاءاللہ بڑی کمال ساری 3 جمعے حضرت یوسف تے پڑھی گئن لیکن اگلا جمعہ جڑا ہے نا اس ساریاں تو لذت والا ہے کہ کتوں حضرت یوسف چلے کیویں آپ وکے اگلے جمعے دساں گا وکے کیویں تے اگو اللہ نے شانہ کی عطا فرمائیاں نے